آقا کریم علیہ الصلوۃ والسلام دے غلامو، میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے نال محبت کرنا والے ہو۔ ایک باپ دے 4 بیٹے نے، 3 بیٹے 4 بیٹے اپنے باپ دی خدمت تے اطاعت کرتے نے، اپنے باپ دی خدمت کرتے نے، اپنے باپ دا ہر چیز دا خیال رکھتے نے۔ وقت گزرتا رہا، وقت چلتا رہا، وقت نبھدا رہا، 3 بیٹے باپ دی خدمت کرتے نے، چوتھا بیٹا جڑا سب تو چھوٹا ہے وہ بھی باپ دی خدمت کرتا ہے۔ ایک ایسا ویلا آیا، ایسا وقت آیا، ایسے حالات و واقعات آئے، 3 بیٹے پیچھے ہٹن لگ پے نے، اپنے باپ دا خیال نہیں رکھتے، اپنے باپ دی خدمت اطاعت نہیں کرتے، اس بیمار باپ دا خیال نہیں رکھتے۔ چھوٹے بیٹے نے ویکھیا میرے 3 بڑے بھائی اپنے باپ دی خدمت تو جدا ہو رہے نے، وکھرے ہو رہے نے، الگ ہو رہے نے۔ اودے دل دے اندر خیال آیا، اودے خیال دے اندر تصور آیا، سوچ پیدا ہوئی، اپنے 3 بھائیوں نو بلا کے کہندا ہے میرے بھائیو، میں تواڈے حالات نو ویکھ رہا واں، تواڈا منظر ویکھ رہا واں، تسی باپ دی خدمت تو قدم کھچ رہے ہو، پیچھے ہٹ رہے ہو۔ میں فیصلہ کر کے آیا واں، جیڑا بچہ اپنے باپ دی خدمت کرے گا، اپنے باپ نو سنبھالے گا، وہ جائیداد دا وارث نہیں بنے گا، وہ صرف باپ ہی دی خدمت کرے گا۔ تے 3 بھائی حیران ہو جاندے نے، پریشان ہو جاندے نے، اے احمق والیاں گلاں پیا کردا ہے، اے کیسیاں بے وقوفاں والیاں گلاں پیا کردا ہے، جیڑا باپ دی خدمت کرے گا جائیداد دا وارث نہیں ہوئے گا۔ تے بیٹا چھوٹا کہندا ہے میرے بھائیو، میں فیصلہ کر کے آیا واں، اگر تسی چاہندے ہو باپ لے لو، میں جائیداد نہیں لاواں گا، اگر تسی چاہندے ہو جائیداد لے لو، میں اپنے باپ دا وارث بن جاواں گا، میں اپنے باپ دی خدمت کرتا رہاں گا، میں اپنے باپ نو سنبھال لواں گا۔ تے 3 بھائی کہتے نے اسی مشورہ کر کے آنے جانے آؤ۔ 3 باہر نکلے نے تے کہہ کے پہ مار دے نے، اپنے آپ نو پاسے پہ مار دے نے کہ اسی او کیسا پاگل تے کیسا احمق تے کیسا بے وقوف ہے جڑا باپ نو سنبھالنا چاہتا ہے تے جائیداد سانو دینا چاہتا ہے۔ آؤ مشورہ کی کرنا ہے، والد نو چھڑ دینے جائیداد لے لینے، پیسہ کم آ جائے گا، مال کم آ جائے گا، دولت کم آ جائے گی۔ تے 3 بھائی اپنے چھوٹے بھائی نے کول آ جانے نے، کہنے نے ساڑے چھوٹے بھائی لیا جائیداداں لیا کاغذات، سانو سٹام لکھ دے، سانو سائن کر دے کہ تو باپ دی خدمت واسطے مختص ہو گیا ہے، اسی جائیداداں لے لینیاں نے۔ کاغذ آ جاندے نے، بیٹا سائن کر کے دے جانا ہے، اور بدولت پجاری دولت لے جانے نے، باپ دے نال محبت کرن والا اپنا باپ لے جانا ہے، وہ دولت لائے کے چلے جاندے نے۔ انہیں باپ نو اٹھایا، اپنے قدیاں تے رکھیا تے گھر آ جانا ہے، اپنی زوجہ مطلمہ نو کہندا ہے میری بی بی اے تیری عزت تے میری عزت تے میری عزت تے عزت ہے، میں اپنو گھر نو لے کے آیا ہوں، ادھی خدمت تو بھی کرنی ہے تے میں بھی کرنی ہے، اگر خدمت نہ کر سکے نہ کل کوئی تانا نہ مارے، اپنے باپ نو گھر لے کے گیا ہے تے خدمت نہیں کر سکیا، ہاتھ بن کے عرض کردا ہے میری بی بی میرے نال تعاون کرنا ہے، باپ دی خدمت کرنی ہے، باپ دا خیال رکھنا ہے۔ تے وہ پاک دامن بی بی کہندی ہے اپنے شوہر دیاں وفاواں نو یاد کرن والی، اپنے شوہر دیاں دعاواں نو یاد کرن والی، کہندی ہے مینوں شرم نہ دلا، مینوں شرمندہ نہ کر، میرے سرتاج تو ایک باری ابے نو جی کہے گا، تیری بی بی 2 باری جی کہے گی۔ تے کہنی ہے میرے سرتاج گھبرا نہیں، گھبرا نہیں، گھبرا نہیں، میاں بیوی اپنے باپ دی خدمت کر رہے نے، بادشاہ بیٹا صبح جاندا ہے کما کے لے آندا ہے، باپ واسطے نویاں نویاں چیزاں کھان دیاں لے کے آ جاندا ہے، تے بیوی گھر دے اندر کھانے بنا کے لقمے کر کے اپنے سسر نو دیندی ہے، اپنے باپ نو دیندی ہے۔ دوستان گرامی سامعین دی قدر آباب ایسا بیٹا وفادار ہوئے
ایسا فرما بردار ہوئے بیٹا شام نو آندا ہے اپنے باپ دے ہاتھ بھی دھلواندا ہے اپنے باپ دے پیر بھی دھلاندا ہے اپنے باپ دا سر دباندا ہے تے اگر منہ گندا ہوئے تے منہ اپنے چولے قمیض دے نال صاف کردا ہے پاخانہ بھی صاف کردا ہے وقت گزردا رہیا مہینے گزرے نے ہفتے گزرے نے دن گزرے نے ایک ویلا ایسا آیا باپ چارپائی تے آ گیا باپ بڑھا ہو گیا تے باپ کہندا ہے بیٹا آ میرے قریب آنا اپنے بیٹے نو بلا لیندا ہے اپنی نوح نو بھی بلا لیندا ہے کہندا ہے لگدا ہے میرا وقت قریب آ گیا تے اپنے ہاتھاں نو اٹھا لیندا ہے اور کہندا ہے مولا مولا میں اپنے بچے تے بھی راضی ہاں اپنی بیٹی تے بھی راضی ہاں اللہ میں تینوں عرض کردا واں جنہاں نے انہاں نے مینوں راضی کیتا ہے کسی شے دی کمی نہیں دتی اللہ تو بھی انہاں نوں کیسے شے دی کمی نہ دیویں میرے بچیاں تے راضی ہو جا آؤندیاں چیتے جد وفاواں باپ دیاں اتھرو نکلیاں ویکھ کے رہواں باپ دیاں آؤندیاں چیتے جد وفاواں باپ دیاں اتھرو نکلنا ویکھ کے راواں باپ دیاں اپنی ہستی اپنی آن بھی بیچ دیندا او بچیاں لے اپنی جان بھی بیچ دیندا اپنی ہستی اپنی آن بھی بیچ دیندا او بچیاں لے اپنی جان بھی بیچ دیندا بچیاں نل چل دیاں سہواں باپ دیاں اتھرو نکلنا ویکھ کے رہواں باپ دیاں تے میاں صاحب فرماندے نے بھائی بھائیاں دے دردی ہو دے تے بھائی بھائیاں دیاں باپ سراں دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں باپ بوڑھا ہو گیا اپنی چارپائی نو مل لے آئے تے کہندے میرا بچیا جانا اپنے بھائیوں نو بلا لیا او مینوں راضی نہیں کر سکے ہن ویلا میرا وقت قریب آ گیا ہے میں دنیا تو جان والا ہاں میرا چہرہ ویکھ لواں میں اپنے بچیاں دا چہرہ ویکھ لواں بے شک باپ دے نال بیٹا جتنا ظلم کر لے زیادتی کر لے نا باپ دے دل دے اندر اللہ نے نرمی رکھی ہے تے میاں صاحب فرماتے نے سکھ پتراں دی ہو ڈاڈی ہوں دی تے کہندا کل لوگ سیانے اے میوا نبیاں منگے آؤ تے کر کر عذر بہانے او شالا نہ مرے باپ کے سیدا نہ ہون نہ مانیاں دیاں جس دا باپ نہ ہوئے
اس دنیا تو کی لینا باپ کہندا ہے بچے آ جانا اب میرے تین بیٹیاں نو بلا کے لیا بڑے بیٹے کو جاندا ہے کہندے میرے بھائیا آ جانا میرے ابا جان دا وصال ہون والا ہے ابا تنوں بلا رہا ہے تے او بڑا بھائی بھی نہیں آندا کہندا ہے میں باپ دے بوئے تے نہیں آنا پھر دوسرے بھائی کو جاندا ہے وہ بھی انکار کر رہا ہے پھر تیسرے بھائی کو جاندا ہے کہندا ہے بھائیا آ جا ابے دا وصال ہون والا ہے تے ابا تینوں بلاندا پیا ہے تو ساری زندگی دل دکھایا ہن او ویلا ہے جدو اسرائیل آن والا ہے ہن باپ دے منہ تے آ جانا تے تینے انکار کر دے نے میرے دوستو تے بھائیو روندیاں روندیاں واپس آیا تے اکھاں چوں آنسو پہ ڈلدے نے جدو گھر آیا نا تے ویکھیا باپ دا وصال ہو گیا ہے باپ دا انتقال ہو گیا ہے اپنے باپ نو اٹھایا غسل دیتا ہے کفن دیتا ہے تے جنازہ پڑھیا تے دفنا دیتا ہے دفنا کے واپس پہ آندا ہے تے نر آ کے اپنی بیوی نو ویکھدا ہے تے زبان حال دے نال کہندا ہے ٹر گئے یار دلاں دے جانی ٹر گئے یار دلاں دے جانے تے وطنوں چکو مہاراں اجڑی بستی نظری آوے کن کیتی جد یا حرام باپ تو بڑا یار بھی کوئی نہیں ہوندا باپ تو چنگا سجن بھی کوئی نہیں ہوندا باپ تو چنگا بیلی بھی کوئی نہیں ہوندا میرے دوستو تے بھائیو اپنے باپ نو دفنا چھوڑیا وقت گزریا ایک رات نو اپنے بستر تے سویا میں کوئی قصہ کہانی نہیں پیا سناندا علامہ ابن کثیر نے اس واقعے نو نقل کیتا ہے امام بہقی نے شعب الایمان دے اندر نقل فرمایا ہے رات نو اپنے بستر تے سویا تے ایک سفید ریش بابا آ گیا ہے کہتا ہے بچیا اٹھنا فلاں جگہ تے چلا جا 10 درہم اٹھا کے لے آنا تیرا گزارا ہو جائے گا تے او نوجوان نیک سیرت کہندا ہے بابا مینوں اے تے 10 اللہ نے برکت انہاں درہم دے اندر عطا فرمائی ہے کہ نہیں عطا فرمائی جواب آیا برکت کوئی نہیں تے کہندا ہے برکت کوئی نہیں تے پھر میں 10 درہم نو کے کرنا ہے پھر دوسری رات ہوئی تے پھر بستر تے ستا ہے نا رات نو خواب آیا ہے کہ جا فلاں جگہ تے 5 درہم پہنے اٹھا کے لے آ تے او نوجوان پوچھتا ہے بابا میرے دستے صحیح برکت آئے گی کہ نہیں آئی کہتا ہے برکت نہیں آنی تیسری رات میں آئی تے پھر بابا خواب دے اندر آیا کہتا ہے بچے آ جا فلاں جگہ تے 1 درہم پہ آئے اٹھا لینا تے او جوان پوچھتا ہے بابا میرے دستے برکت آئے گی کہ نہیں آئے گی بابا کہتا ہے ہاں اللہ نے اس اندر بڑیاں برکتاں رکھیاں نے صبح دا سورج طلوع ہویا تے او بچہ چلا جاندا ہے جوان چلا جاندا ہے اس درہم نو اٹھایا تے جدو اپنے ہاتھ رکھیا تے دل دے اندر خیال آیا کدے گوشت نہیں کھایا مچھلی دی دکان تے جاندا ہے جناب والا مچھلی خریددا ہے خرید کے واپس گھر لے کے آندا ہے تے اپنی بیوی نو کہندا اینو بڑا میں واپس آندا وا جناب والا بیوی نے انہوں کٹیا او دا پیٹ کھولیا تے حیران ہو رہا جانی ہے او دیاں انگلیاں دن دیا رہا جانیاں نے کہ ایک بڑا خوبصورت لال تے ہیرا مچھلی دے پیٹ جو باہر آ جاندا ہے اے باپ دی خدمت دا صلہ ہوندا ہے اے باپ دی خدمت دا اجر ملدا ہے تے جدو شوہر واپس آیا نہ کہندی ہے میرے سردار یہ ویکھنا تے مچھلی دا پیٹ چا کے دا تے ہیرا باہر نکل آیا ایک جوہر باہر نکل آیا ہے جناب والا اس جوہر نو اٹھایا تے شہر دے زرگر دے کول آیا کہندا ہے اے ہیرا ہے تے میں سیل کرنا چاہدا واں کدے او جوہر تے او زرگر اس ہیرے وال ویکھ
ویکھدا ہے کدے اس جوان وال ویکھدا ہے تے کپڑے کدے اپنے سامان وال ویکھدا ہے او جوان کہندا ہے بابا مینوں دس تے صحیح قیمت کیوں نہیں لاندا او کہندا ہے قیمت تے تدے لاواں اگر شہر دیاں ساریاں دکاناں دا سونا کٹھا کیتا جائے تیرے ہیرے دی قیمت ادا نہیں کر سکدا اے باپ دیاں دعاواں دا اثر ہوندا ہے باپ دیاں دعاواں دا اجر ملدا ہے جناب والا پھر کہندا ہے دا حل تے دسنا حل کے کہندا ہے جانا بادشاہ وقت دا ہے او دے کول چلا جا اے دی قیمت صرف بادشاہ ہی ادا کر سکدا ہے علامہ ابن کثیر لکھدے نے نوجوان نے ہیرا پکڑیا تے اس بادشاہ دے دروازے تے جاندا ہے بادشاہ نو جدو ہیرا وکھایا بادشاہ نے اپنا درباری جوہری بلایا تے آپس دے اندر گفتگو کر دے نے اور جوہری درباری کہندا ہے بادشاہ سلام ہے ہیرا بڑا اعلیٰ تے بڑا قیمتی ہے اگر اس طرح کریے انہوں ترکا دئیے تے 40 خچر سونے دے لد کے دے دینا تے پھر بھی تینی تو میں منافع آ جائے گا نوجوان نو اس ہیرے دے بدلے 40 خچر سونے دے لد کے دے دے جانے نے تے نوجوان خوشی دے نال چلا جانا ہے جدو چلدا ہے نہ بادشاہ آواز دیندا ہے او نوجوان اے دستے صحیح نہ اے دے نال دا ہیرا ہور بھی گھر دے اندر موجود ہے کہ کوئی نہ کہندا ہے ہاں بادشاہ صاحب پڑا ہے بادشاہ کہنے لگا اے لے جا او واپو پہ لے کے آ جائیں تے او نوجوان کہندا ہے بادشاہ سلامت او دی قیمت تو لائیے ہن جڑا لے کے آواں گا اے دی قیمت میں لے لواں گا او نوجوان دوسرا ہیرا بھی لے کے آ جاندا ہے دوستان گرامی پہرے ہیرے دے 40 خچر سونے دے لے کے گیا ہے 60 بھی قیمت لگ دی ہے 70 بھی لگ دی ہے علامہ ابن کثیر فرماندے نے 100 خچر سونے دے مل جاندے نے او 100 خچر لے کے گھر چلا جاندا ہے گھر دے اندر بھی سونا باہر بھی سونا ہے برآمدے دے اندر بھی سونا ہے ہر جگہ تے سونا ہی سونا نظر آندا ہے اب ابے دی قدر اباب اگر کسے محلے دے اندر کسے نوجوان دی کروڑ دی لاٹری نکل آئے نا تے لوگ مبارکباد دینا دینے کہنے نے میاں تیرا بڑا مقدر اچھا ہے بڑا تیرا نصیب آلا ہے او میں قربان جاواں اس نوجوان دی سیرت دے کردار تو جنوں باپ دی خدمت کر دیاں رب نے اے صلت انعام عطا فرمایا ہے او نوجوان اپنے گھر دے اندر جدو آ جاندا ہے تے لوگ مبارکباد دین واسطے آ جانے نے کوئی کدھروں آ رہا ہے تو کوئی کدھروں آ رہا ہے او بھائی جنہاں نے اپنے والد نو پسند نہیں سی کیتا جائیداد نو پسند کیتا سی او بھی منہ چھپانے آ جاندے نے تے کہندا چلے جاؤ او دولت دے پجاری ہو دولت دے جان والی چیز ہے کاراں تے کوٹھیاں جان والی چیز نے اگر باپ دی خدمت کر دے نا رب اتھے بھی اجر عطا فرما دیندا رب آخرت دے اندر بھی اجر عطا فرما دیندا تے لوگ پوچھدے نے با جوان اے تینوں اجر کتھوں ملیا ہے مقام کتھوں ملیا ہے کہندا ہے میری کوئی محنت نہیں نہ میری جدوجہد ہے رب نے جو کچھ بھی عطا فرمایا ہے باپ دی خدمت دے صدقے رب نے عطا فرمایا ہے اسے واسطے پھر اسی کہنے اتھرو نکلیں ویکھ کے راواں باپ دیاں آندیاں چیتے جد وفاواں باپ دیاں جڑا اپنے باپ دے نال محبت کردا ہے نا تے اج دا موضوع نو چنگا لگا ہے او میرے نال مل کے پڑھے آندیاں چیتے جد وفاواں شرم نہ کرو باپ دی عظمت نو بیان کرنا ہے باپ دی شان نو بیان کرنا ہے اگر اسی سیاسی حکمران دا نام لئیے تے تینوں مینوں شرم نہیں آدی تے باپ دا نام لینا ہے باپ دی شان نو بیان کرنا ہے آندیاں چیتے جد وفاواں باپ دیاں اتھرو نکلن ویکھ کے رہواں باپ دیاں آندیاں چیتے جد وفاواں باپ دیاں اتھرو نکلن ویکھ کے رہواں باپ دیاں او باپ کدی بھی ہمت ٹٹن دیندا نہیں
او سر تیرا کے ڈگن دیندا نہیں باپ کدی بھی ہمت ٹوٹن دیندا نہیں او سر تیرے کے کدی ڈگن دیندا نہیں او ڈگن نہ دیوین بہواں باپ دیاں اتھرو نکلاں ویکھ کے راواں باپ دیاں نوجوان